چلا وی۔ چلدا پیا۔ جانے من۔ نی جانے من، کھلوویں نا، اور آویں نا۔ ہے پتہ نہیں کیہناں دی۔ ہے پہلی واری ویکھی۔ کی گل اے؟ ہیلو، تے صحیح، گل تاں گل تاں سنا۔ کیوں میں تہاڈی گل سناں؟ تے کیہڑی وجہ توں سناں؟ کون ہے ایتھے؟ پہلی وار تینوں ویکھیا تے کون؟ تسی میرے نال کیوں؟ ہیلو، تے صحیح، کدھر جاؤں؟ واجد، تسی موبائل وچ بزی رہندے ہو، کوئی میرے نال وی گل بات کر۔ کی گل کراں تیرے نال؟ دسو۔ میں تے تہانوں ایہی آکھیا نا۔ کی گل کراں؟ کوئی اونج بندہ گل پیار نال کڑمی دی کڑمی آ، میرے گل پئی اے، کسے نہ کھاتے دی آ۔ کون؟ پتہ نہیں، اندر کوئی گئی ہے، لڑکی ہے۔ کیہناں دی چھوٹی؟ میرے مگر نا چھور لگے ہون۔ چھور لگے ہون؟ ہاں جی۔ کدے؟ تے میں ایتھے اپنی جان بچاون واسطے تہاڈی پناہ لئی ہے۔ او کوئی وی نہیں آندا ایتھے، تسلی نال مینوں گل دس، کی رولا کی؟ واجد، اینوں کتھے باہنا پیا؟ اینوں کڈھ گھروں باہر۔ کدے کڈھ لواں، پہلے پچھن تے دیو۔ او چپ کر، میں لوت مرساں۔ کھچ نہ ہووے۔ کی گل؟ میرے نا گھر والے مینوں طلاق دے چھڈی آہی، کیونکہ او نشئی آہی، نہ کماون وچوں، نہ کوئی چیز گھر لیاون وچوں۔ تے اتھوں اس طلاق دتی تے میں نکلی آں۔ اگاں آئی، اپنا تھیں کراس کیتا تے میرے مگر چھور لگ گئے۔ ہن تسی کدھر؟ پتہ نہیں، ہن تاں ہالے تک کوئی نہیں دسدے پئے۔ توں ایتھے بہویں نا، میں ویکھ لینا۔ تسی کتھے جاندے پئے ہو؟ اے چل ایتھوں نکل باہر، پتہ نہیں کتھوں آ گئی اے مصیبت ساڈے گل پاویں کہ میرے گھر والیاں نوں مراویں انہاں دے پچھے گھل کے۔ نکل، اٹھ اتھوں۔ باجی، اچھا، دھکے نہ دیو تے میں وگ جانی آں۔ تینوں میں پئی آہنی اتھوں اٹھ تے نکل اگاں۔ کوئی وی نہیں۔ دوواں پاسوں ویکھ آئے بازار۔ اچھا، ٹھیک ہے جی۔ کدے؟ تہاڈی بیوی آہندے پئین بھئی اس گھر وچوں نکل۔ ابا، اے جا توں۔ جا پانی لے کے آ۔ تے اے تے نکلے نا، میں کیوں پانی لے کے آواں؟ کدے نکلے؟ میرا گھر ہے۔ تیرا کدن دا گھر بن گیا؟ تے ایہدا کیہڑا گھر ہے؟ کیہڑے وارث جمے ای نی جنہاں دے سر تے تیرا گھر بن گیا؟ بہو۔ اس کیہڑا مینوں وارث جم کے دتے ہوئے؟ اینوں گھروں نہ نکلن دیویں۔ اے گھرے رہوے، میں پانی بنھ کے آندا پیا۔ ٹھیک۔ ایہدے ٹکر شکر دار کر۔ ٹھیک۔ آ گئی سمجھ؟ متاں اس تے ضابطہ گھتیں تے میں طلاق دے سکدا۔ نہیں واجد، میں منت کردی ہاں، لیکن مینوں طلاق نہ دے۔ میں اک نکرے بیٹھی رہواں گی تے کسے دی میں نوکر بن کے زندگی گزار چھڈاں گی۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ اتنی اک گل نا، توں گھرے رہ۔ تیرے دشمن جانے تے میں جانا۔ مڑ میں نکلاں تے ایں بلیاں وانگوں چھئیاں چھبیاں لیویں لے۔ نہیں واجد، مینوں کچھ مڑ جیہڑا کوئی میتھوں بنیا سرے، سود سمیت تینوں دیساں۔ تے توں ڈرنا جھکنا نہیں۔ آ ویکھ میری بھین، میں تینوں کچھ وی نہیں آکھدی، لیکن میرا میاں لڑدا ہے، تے جے ہو سکے تے آپ ہی اس گھروں چل جی، میری زندگی نہ برباد کر چھڈیں۔ میری بہن، پہلے تاں توں اتھے آ کے بہویں نا، تے دوئی گل ایہہ ہے کہ میں کسے دا گھر نہیں خراب کرن آئی، تے نہ ہی میں اس طرح دی ہاں۔ توں پریشان نہ ہو، میں وگ جانا اس گھر وچوں۔ بس کچھ دن، کچھ دن میری بہن مینوں اس گھر وچ رہن دے۔ تے اس توں بعد میں وگ جاساں میری بہن۔ میں تیرا گھر نہیں خراب کر سکدی۔ میں وی اک عورت ہاں تے مینوں اس چیز دا احساس ہے، توں بے فکر ہو جا۔ ٹھیک ہے، 3-4 دن رہ پو، اس توں بعد چل جی، لیکن میرے گھر والے نوں کوئی گل نہ دسیں بھئی ایہنے مینوں آکھیا۔ نہیں میں دسدی، توں پریشان نہ ہو۔ ہن چاہ چو بنا داں، روٹی؟ نہیں، میں کوئی چیز نہیں کھانی پینی۔ کیوں؟ نہیں، ویسے ہی میرا دل کوئی نہیں فی الحال۔ جس ٹائم مینوں کسے چیز دی طلب ہوئی، میں تہانوں دس دیساں۔ چلو ٹھیک ہے۔ زندگی تماشا بنی، دنیا دا ہاسا بنی، کتے وی نہ پیار ملیا ہے۔ زندگی تماشا بنی۔ جو کجھ سوچیا سی دل وچ رہ گیا، جو کجھ سوچیا سی دل وچ رہ گیا، اوہدی ہووے خیر جیہڑا خوشیاں وی لے گیا۔ اپنا بیگانہ ہویا، ویری زمانہ ہویا، کتے وی نہ پیار ملیا ہے۔ زندگی تماشا بنی، دنیا دا ہاسا بنی۔ میں اوہدی کجھ وی نہیں، اوہ وی انج کہہ گیا۔ میں اوہدی کجھ وی نہیں، اوہ وی انج کہہ گیا۔ چھڈ کے جہان مینوں دور جانا پے گیا۔ اپنا بیگانہ ہویا، ویری زمانہ ہویا، کتے وی نہ پیار ملیا ہے۔ زندگی تماشا بنی، دنیا دا ہاسا بنی۔ نادیہ، تینوں میری یاد ہی نہیں آئی؟ اج کتنے دن ہو گئے، میرا ہک پل وی سال وانگوں لگدا پیا۔ میرے چ ایڈی کیہڑی کمی آ، کیہڑی غلطی میں کیتی آ، جیہدی ایڈی وڈی سزا مینوں دتی ہے؟ میں تاں اج وی دعا کرنا کہ جتھے وی ہیں، تیری مالک زندگی کرے، تینوں تتی وا ہی نہ لگے۔ پر میرے نصیباں چ کدوں ہوسی کہ میں تیری شکل ویکھاں؟ میں تاں تینوں جھٹ نہ ویکھاں منہ تے مرن پوندا منہ۔ اج ویکھ لے کتنے دن ہو گئے، مینوں انج لگدا پیا جیویں کئی سال ہو گئے، کئی سال ہو گئے۔ میں نا جاندی ہاں ہن۔ کدے؟ واپس۔ واپس کدے؟ اوہ سائیں تینوں طلاق نہیں دے سکے؟ سائیں تے طلاق دے چھڈی اے۔ تے مڑ کدے جاسیں؟ کدے وگ جاساں، لیکن نا تہاڈی مہربانی، اللہ پاک تہاڈی زندگی کرے تے اللہ پاک تہانوں لوڑ دی تھوڑ نہ دیوے۔ تسی مینوں اپنے گھر وچ رکھیا، لیکن تہاڈی جیہڑی تینوں لوڑ دی تھوڑ نہ دیوے، تے تھوڑ تاں پائی جانی۔ نہیں جی، ایسی کوئی گل نہیں، لیکن جیہڑی تہاڈی بیوی ہے نا، اوندے رویے توں ہن مینوں لگدا ہے۔ ماراں اس بیوی نوں۔ ایہہ دس، تینوں ایہہ وی کوئی نہیں پتا کدے جانا۔ ایتھے کوئی ٹینشن بنی ہے تینوں؟ ٹینشن کوئی پریشانی؟ تہاڈے ولوں کوئی نہیں بنی، لیکن جیہڑی بیگم ہے نا تہاڈی، اوہ نہیں چاہندی کہ میں ہن اس گھر وچ رہواں۔ تے اس واسطے کڈھ سٹاں، مڑ رہسیں؟ نہیں، میں کسے نوں کڈھن نہیں آئی۔ ایویں نا، تینوں میں بھائی رکھاں، ملخ وی گلاں کرنیاں، میری سوانی بننا نہیں سارے تھیں دے۔ تے ہک میں تینوں گل کراں، اگر من جاویں تے تیرے وی کم ہوسی۔ کی گل؟ میں وی ضرورت مند ہاں، میتھے اولاد کوئی نہیں۔ 2-4 کلے رقبہ ہے، شریکاں جٹ کر جاویں یا سوہریاں جٹ کر جاویں۔ بھرا میتھے کوئی نہیں، کہ اگر میرے نال نکاح چا کرے، نکاح؟ اوہدا منہ بدھ جاسی میری سوانی دا۔ نکاح؟ تہاڈی تاں اگے شادی ہوئی ہوئی ہے، تے مڑ میں دوئی تے کسے آکھیا بھئی توں، حکیم آکھیا بھئی توں دوئی نہیں کرنی؟ نہیں، لیکن لیکن میکن کوئی نہیں۔ جے اگر دل آہی میرا تاں بھئی دل ہے۔ آ گئی سمجھ؟ مینوں وی سہارا بن جاسی۔ میں اس توں اگے تنگ ہاں۔ اچھا، اگر تسی مینوں پسند کردے ہو۔ کیتی کھلوتا پسند۔ یا تہاڈا دل ہے شادی واسطے، تے کوئی نہیں، میرا وی اگے پچھے کوئی نہیں۔ توں بھج کے وڑی ہوں، تے میں تاں کہیا اللہ دتی۔ چلو۔ گل سن، مینوں اللہ اولاد چا دے، تینوں سہارا بن۔ سہارے دی لوڑ ہے۔ ہاں جی، بالکل۔ میں کوڑا؟ نہیں۔ بھیڑا؟ نہیں۔ کوئی تیری کدی منجی تے آ کے دے؟ نہیں۔ انج کردی ہاں، جیہڑا میں سواݨی نوں دسنا نا، میں تے نکاح کرنا، او اس کڑکار گھتنا۔ انج کردے ہاں بھئی، اتھوں وگ جانے آں عدالت، نکاح کر کے تے گھر وڑ جاساں، مڑ جے صلح ہو جاوے، مڑ کی کر لینا۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ چل۔ آؤ میرے مگر مگر۔ آ کسی۔ پنکھا وی چلدا پیا، لائٹ آ گئی ہے تے روٹی۔ واجد، میں اینوں نہیں آکھیا گا بھئی جا چل جا، ایہہ آپ ہی خود تیار ہوئی، ایہنے آکھیا میں جانا ہے۔ تے اساں نا اینوں آپاں دوناں ہس رسائی نال بھیجنا ہے گھر۔ کدے؟ جتھے وی جاوے میں۔ آ ایہدا گھر ہے ہن۔ واجد، ایہہ کی تسی آکھدے پئے ہو؟ ہاں تے بہو اتھے۔ ایدھر آ۔ ایہہ ایہدا گھر ہے۔ کیویں ایہدا گھر ہے؟ میں نکاح کر لیا ہے۔ نکاح ایہدے نال؟ واجد، ایہہ کی توں ظلم میرے سر تے سٹ چھڈیا ای؟ تساں میرے اتے کوئی نہ ظلم کیتا۔ تیرے پیو میرے پیر نپے، میرے پیو میرے پیر نپے بھئی ہک ویری اینوں ڈولی چاڑھ لا، ہٹ کے مڑ اپنی مرضی دی دوئی کر لویں۔ آکھیا اس کہ کوئی نہ۔ آکھیا تے کر لئی۔ تے لیکن تساں اینوں نہ جاندے، نہ پہچاندے، تے تساں تینوں تاں جاندا نا، تے کی لبھیا؟ جے رہنا ای، ایہدی تے میری نوکر بن کے رہ۔ جے نوں رہنا، نبی سوئیں، اپنے گھر جا پیو آ۔ نہیں واجد، میں اپنا گھر کوئی نہ چھڈ کے جانا۔ اے جاوے اٹھ کے، چل نی جا، نکل۔ تینوں میں کی آکھیا؟ ہاں؟ واجد۔ بہہ جا آرام۔ تینوں میں کی آکھیا؟ پیو دے منہ وال منہ کر کے اچی گل وی نہیں کرنی۔ جی۔ رہنا ای اتھے؟ ہاں جی۔ کہ کوئی نہ؟ نہیں، میں رہنا ہے۔ نہیں، جے نہیں شوق تے میں تینوں دھریک کے تیرے پیو دے بوہے تے سٹ آواں۔ نہیں واجد، میں رہنا، مینوں معاف کر چھڈ، میں اتھے رہواں گی۔ اینوں میں ہن کجھ نہیں آکھاں گی۔ جیویں توں آکھیں گا، میں ایہدی نوکری دیواں گی۔ مہنگا توں ہن تک جمی نہیں۔ ہٹ کے تے نخرے کیڈے کریندی۔ جا پانی لے کے آ۔ او میں بڑا امب تے چڑھیا ہویا۔ باجی، پر اک گل کراں؟ ایں نہیں گل اوہدے نال کرنی چاہیدی تہانوں، کیونکہ او وی تے اک عورت ہے نا۔ بس، میں کدی نوں ایڈیاں نصیحتاں سنیاں۔ چپ، ویکھی جا۔ ویکھ تاں لیا ہے، ہور کی کجھ ویکھاں؟ یا میرے اللہ، میں مجبور ہاں، میتھے اگے پچھے کوئی وی نہ آہی تے میں واجد نال نکاح کر لیا۔ یا میرے اللہ، ایہدے ٹھڈے ساہواں توں مینوں بچاویں، ایہدے ٹھڈے ساہ نہ کدی وی میرے تے پون۔ یا میرے اللہ، میرا توں ہی رکھوالا ہے، توں ہی رکھوالا ہے میرے مالک۔